جیہڑے لوک غیرت دے ناں تے ماردے نیں لوکاں نوں، کدی کدائیں مار چھڈیا، کدی، خاص کر ضلع منڈی تے ضلع سرگودھا جیہڑا، ایتھے تے غیرت نام دا بڑا ٹرینڈ اے۔ تساں مارنا غیرت ناں تے، تے اپنی بھینوں نوں مارو سب توں پہلے۔ لوکاں دے پتراں نوں کیوں ماردے او؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کے حال چال اے پتریراں دا، ملیراں دا، مسیراں دا تے پھپھیراں دا؟ او والو، کے نویاں تازیاں اے؟ ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو نوں پورا ویکھنا، بڑی کم دی گل اے تے بڑی سنن والی گل اے، اس واسطے ویڈیو نوں لازمی پورا ویکھنا۔ گل کرنی کبڈی پلیئر جیہڑا قتل ہویا نا پرسوں، وقاص گجر، جیہڑا اپنی ٹیم دا غالباً کپتان وی آہی، اوہ میچ دے دوران اس نوں قتل کیتا گیا۔ آہدن کہ اس کیتی ہوئی لو میرج، تے اوہدے چوں اک اوہدا بچی بچہ وی آہی۔ کئی بندے آہدن کہ اس نوں مارن والا جیہڑا آہی نا، اوہ شاید اوہدے رشتہ داراں چوں آہی یا چھوہرے دا جیہڑا آہی نا سالا آہی۔ انہاں کوڑ کڈھی تے اجے راضی نامہ کوئی نہ ہویا اپنے سوہرے نال، جیہڑی اس لو میرج کیتی آہی نا، اوہدا رولا پیا چلدا ای، راضی نامہ اجے کوئی نہ ہویا۔ ہن میں گل کرن چاہندا کہ یار، جیہڑے لوک غیرت دے ناں تے ماردے نیں لوکاں نوں، کدی کدائیں مار چھڈیا، کدی، خاص کر ضلع منڈی تے ضلع سرگودھا جیہڑا، ایتھے تے غیرت نام دا بڑا ٹرینڈ اے۔ تساں مارنا غیرت ناں تے، تے اپنی بھینوں نوں مارو سب توں پہلے۔ لوکاں دے پتراں نوں کیوں ماردے او؟ تہاڈی بھینوں دا سب توں ڈھیر حصہ اوہدے وچ یا اس بندے دا ڈھیر حصہ اے؟ جیہڑی گھر چھڈ کے توڑ ٹر کے ویندی اوہدے نال، اوتھے ڈھیر قصور وت کیہدا ہویا؟ اگلے دے چھوہرے دا ہویا یا اس کڑی دا ہویا؟ تہاڈا اوہ حساب اے، گھروں ڈک نہ سکی تے باہر میں بھج وگی۔ بس گھروں تہاڈے کولوں ڈکن نہیں ہوندا، جا کے لوکاں دے تسی پتراں نوں ماردے او۔ گھروں آؤ، گھروں ڈکو تسی، پتہ لگے تہاڈی جنیائی دا۔ پر پچھوں کنڈی آ کے تسی فیر ماردے او، جنے تسی چنگے او بھائی۔ ایہہ تاں کوئی بندے دے پتراں والا وسب وی کوئی نہیں تہاڈا۔ جا کے، گھر جا کے اپنیاں بھیناں نوں ڈکو، اپنیاں بھیناں نوں سمجھاؤ کہ میری بھین، جویں توں آہدی ایں کر لیندے آں، صلح صفائی نال کر لیندے آں، پر ساڈی عزت رکھ۔ بھیناں تہاڈی عزت کوئی نہیں چھڈی تے لوکاں نوں جا کے تسی فیر ماردے او۔ کیوں ایڈے ہی تسی جنے او؟ جنیائی تے غیرت اوہنوں آہدے نیں بندہ گھروں شروع کرے۔ جنیائی غیرت ایہہ نہیں آہدے باہروں جا کے شروع کرو تے باہروں جا کے فیر مارو۔ ایہہ نہ کوئی وسب اے تے نہ کوئی بندے دے پتراں والی گل اے۔ ٹل وکھانا تے گھر وکھاؤ، گھر چلدا کوئی نہیں نا۔ اوہ گھر دا پیر ہولا ہوندا، پتہ نا سارے نوں کتنے پانی چ اے۔ اوہ موترے دی جھگ ہر ہونے بہہ وینا سی۔ اوہ حساب اے تہاڈا۔ بس اتنی گل کرنی اے، ڈھیر لمی چوڑی گل کوئی نہ کرنی۔ پر لوکاں دے پتر جیہڑے نا، اوہ بڑے انہاں واسطے عزیز ہن۔ تے گل صلح صفائی نال مک جاوے تے جان بڑی قیمتی تے اک واری ایہہ جان لبھنی۔ کیوں کسے دیاں جاناں لیندے او؟ کیوں اپنا اگلا اگا خراب کردے او؟ دنیا تے برباد کر ہی بہنی اے، جیلے پے وینا، سزائے موت لگ وینا اے۔ کیوں اپنا اگلا اگا خراب کردے او؟ کیوں اپنے چھتراں دا بندوبست کردے او اگلے جہان؟ بندہ گھر بہہ کے گل کر لوے نا، اس ٹائم سانوں ہوندی بے عزتی محسوس۔ گھر بہہ کے بھینوں نال گل کر لوے، ماؤ نال گل کر لوے، پیو نال گل کر لوے اس بارے چ، اس ٹائم سانوں بے عزتی محسوس ہوندی۔ جیہڑی پوری پوری دنیا بعد چ ویہندی، اس ٹائم اسی آہدے، اوئے ہوئے ہوئے، ساڈی تے عزت ہی کوئی نہیں رہی۔ گھر دی چار دیواری چ بہہ کے گل کر لینا، اوہ عزت اے۔ تے باہر جیہڑی لوکاں بننی وا، تے اوہ تے بے عزتی ہونی نا۔ اس واسطے گھر نوں ترجیح دیو، گھر وچ بہہ کے گل نوں ترجیح دیو، مسئلے دا حل کڈھو۔ نہ مارو لوکاں دے پتراں نوں، نہ کرو زندگیاں عذاب کسے دیاں، نہ کرو اپنا اگلا اگا خراب۔ ویڈیو پسند آئی تے ویڈیو نوں لائک کر چھڈیا، چینل نوں سبسکرائب ضرور کریو، گھنٹے والے بٹن نوں ضرور دباویا۔ انشاءاللہ زندگی رہی تے ملدے آں نویں ویڈیو نال۔ رب راکھا۔